صدیق نبی دے قدماں تو تن من گھر بار لٹایا ہے، ہی یار غار وفاواں دا ہر جہاں سکہ منوایا ہے۔ صدیق تیرے احساناں دا ہر بدلہ آپ خدا دے سی، سونے مدنی گل مکیا جز تور اللہ یار سمایا ہے۔ او جڑا پاک نبی دا سسر ہوندا تو سمنو او یارو عمر ہوندا، جیندا 22 لاکھ مربع میلن تئی در ہوندا تو سمنو او یارو عمر ہوندا، تے جیندا خادم بہرو پر ہوندا او تو سمنو او یارو عمر ہوندا۔ میرے بعد نبی کوئی آنا نہیں، کوئی ہوندا تیارو عمر ہوندا۔ سونا سی نورین عثمان سخی تیری کیا تعریف بیان کراں، تیری شان دے جملے لکھ پڑھ کے میں بخشش دے سامان کراں۔ ہوتے کو نور عطا ہوئے دعا جس کائنات تیرا ثانی نہیں، مظلوم مدینہ ناشر قرآن میں تیتھو کل جہاں قربان کراں۔ میرا شیر بہادر پیر علی میرے دل دا چین قرارے، جند علم فضل دی حد کہنی مچیا دھرتی تے کڑکارے۔ ہو جڑا کوٹ اڑاوے خیبر دے مرحب کو گھتے مارے، جڑا بابا حسنین دا جد جڑا زہرا دی دستار